تو پہلے تواڈے بھائی حالت ایمان وچ فوت ہو گئے، انہاں واسطے بخشش دی دعا کرو، بخشش دی دعا کرو۔ آؤ ہن میں تانوں 24 سپارہ دی آیت کریمہ سناواں، سورۃ المومن، بڑی پیاری، یہ تواڈے اور سارے واسطے انعام ہے اس آیت کریمہ دی۔ اللہ تعالیٰ نے بڑا سونا منظر بیان فرمایا۔ اللہ تعالیٰ فرماتا ہے کہ او فرشتے جنہ فرشتہ عرش اٹھائے ہوئے، کیڑے فرشتے؟ تو سنال بول سو تو میں کو پتہ لگی تو میری کو سمجھ آندی، جیڑے فرشتے عرش اٹھائی کھڑے تے انہاں فرشتاں دی تعداد مفسرین کرام نے 8 لکھی۔ او 8 فرشتے عرش اٹھاون والے تے انہاں دے 2 کامل بیان کرن والا رب۔ اللہ رب العزت فرماندے الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا۔ اللہ فرماتا ہے وہ فرشتے پہلا کام ہے جو سبحون بحمد ربہم، اللہ تعالیٰ دی حمد بیان کرتے ہیں، اللہ دی تعریف کرتے ہیں فرشتے۔ دوسرا کام کیڑا ہے انہاں فرشتاں دا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، انہاں دا دوسرا کام ہے مومنین واسطے بخشش دی دعا منگوا۔ یار اتنی عظمت والے فرشتے، اتنی شان والے فرشتے، او بھی مومنین دی بخشش دی دعا مانگ رہے ہیں، پھر اساں کیویں دعا مانگنا چھوڑ سکتے ہیں؟ جدوں تیرے میرے واسطے دعا ملائکہ مانگ رہے ہیں، اساں تا بقدر اولا اپنی بخشش دعا بڑھ کے مانگ یا اللہ ساڈی بخشش فرما۔ ہر نماز وچ پڑھدے ہو 13ویں پارے آیت کریمہ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ کہ ہر بندہ پڑھدا نماز دے وچ یا اللہ میں کو نماز قائم کرن والا بنا، میری بھی بخشش کر، میرے والدین دی بھی بخشش کر، اور جس دن حساب قائم ہوتی سارے مسلماناں دی دوستو بزرگو بڑی پیاری حدیث پاک میرے کول موبائل وچ موجود ہے۔ اللہ تعالیٰ دے او فرشتے، علامہ صاحب بڑی پیاری حدیث، اللہ تعالیٰ دے او فرشتے جڑے زمین دے وچ ذکر دیاں محفلاں تلاش کردے، کیڑیاں محفلاں؟ ذکر دیاں محفلاں تلاش کردے نے، جس وقت